کون اینو امیر معاویہ کہندے نے نہیں نہیں جے میرے وال توجہ کرے تے اینو خال المومنین کہندے نے جے میرے کول ہور پوچھے تے اینو کاتب وحی کہندے نے جے میرے وال ہور توجہ کرے تے اینو خال المومنین کہندے نے تے جے میرے وال ہور توجہ کرے تے اینو ہادی تے مہدی کہندے نے جے میرے وال ہور توجہ کرے تے او معاویہ ہے جنوں میرے نبی دا کاتب تے منشی تے سیکٹری کہندے نے سبحان اللہ اے کون معاویہ ہے جنوں شام دا گورنر کہندے نے سبحان اللہ اے او معاویہ ہے جن نے 64,65,000 مربع میل تے دنیا تے نصف تو زیادہ عیسے تے اسلام دا پرچم نو لہرا کے هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدا سبحان اللہ کہ جدو آخری وقت آیا حضرت معاویہ دا تے وصیت کر دینے کہ میرے فوت ہون تو بعد اے میں اپنے محبوب دے کچھ ناخن سنبھال کے رکھے ہوئے نے جدو میں اس دنیا تے چلا جاواں تے نہ ناخنا نو میرے نال میرے منہ تے میرے نک تے رکھ دینا سبحان اللہ تے جدو میرے کول فرشتے آن گے میرے نال گلاں کرن گے تے میں انہاں نو اے گل کواں گا میں اپنی صحابیت ہون تے ناز نہیں کردا میں آقا دے برادر اللہ ہون تے ناز نہیں کردا میں مسلماناں دا خلیفہ ہون تے ناز نہیں کردا میں کاتب وحی ہون تے ناز نہیں کردا اس چیز تے میں ناز کرنا کہ میں اپنے محبوب دے تبرکات نو نال لے کے آیا ہوں